گناہاں دی بخشش واسطے صلوات پر محمد اہل بیت محمد اللہم صلی علی محمد و آل محمد ماشاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ سیدت النساء العالمین بی بی دی عظمت بلند صلوات رنگ بدل گئے پچانوے دن زندہ رہیے رو رو کیا کیا بابا تیرے با جڑے میں تے مسائے بہن بابا ڈیاں تے آوے نا سیارا تج بدل ونجے نا پہاڑا تے آوے نا ریزا ریزا ونجے نا امیر کے نا تم میرا علی دی نگاہ پیے جناب سیدہ ایک وقت تے کم پی کرے دیئے اللہ دی تسبیح کھانے تیار حسن حسین نکلیاں رنیے تے رو کیا دے یا علی تعظیم معاف کریں او میں تیرا اٹھی گئی سکبال نہیں کر سندی میرا پاسا جاڑا زخمی ہے حسن حسین نو آدیا ونجو نانے دے رو دے تے دعا مانگو پوتر نانے دے رو دے تے نا دے یا علی میریا چند وسی دن سنو تو کو پتہ نہیں آج رات میں بابے دے مہمان ہو رہے علی کو لائے رو رو کیا دی بیٹھے یا علی میری پہلی وصیت دی میری موت اطلاع نہ دے وے آدھے یا علی میرے جنازے چھونا ہوئے جنہ میرا پاسا زخمی کی تے آدھے یا علی میرے جنازہ دراتی چھوئے میں بطولہ پترانو